دوستا ٹوکا بھی جانین کتاب بھی جانین مولوی بھی جانین تے مینوں لگدا جس مسیتی میں بیٹھا اے مسجد بھی جانین ہے اتھے بھی کوئی منافق دا رنگ نظر نہیں پی آوندا میرے دوستا کتاب میرے ہاتھ دے وچ موجود ہے سبیل الرسول کتاب دا نام ہے لکھن والا مولوی حکیم صادق سیال کوٹی وہابیاں دا بہت بڑا چوٹی دا برے کئی دا تار ٹوٹ جائے گی پرے کر دے ذرا توجہ فرما حضرات گرامی صفحہ نمبر 116 پہ فقیر عرض کردا ہے ورکے دا پاسا سجا تے صفحہ کھبا حوالہ غلط ہوے میرے دوستا اس سے ٹوکے نال سر قلم تے خون معافی حوالہ بھی ٹھیک ہوئے بات بھی ٹھیک ہوئے تا پھر مرنا پے گا آل سنت کوئی نمی جماعت نہیں آل سنت کی فکر کوئی نمی فکر نہیں آل سنت دی جناب اعتقاد کوئی نما نہیں آل سنت وہ جماعت ہے جو جماعت مصطفیٰ دے صحابہ دی جماعت ہے او سنیو تانوں مبارک ہوئے مزہ تے اس بات میرے ویرو تے نوجوانوں اتاری صاحب جماعت تیری تا میری ہوئے تے گواہی غیر دے گھروں آ جائے میرے دوستا صفحہ نمبر 116 پہ فقیر عرض کر دے مولوی صادق وہابی جیڑا اہل بیت دے بھی دشمن نے صحابہ دے بھی دشمن نے نبی کریم امام الانبیاء علیہ السلام دی اہل بیت دے بھی ادب تے گستاخ نے یہ اپنی کتاب صفحہ نمبر 116 اے سبیل الرسول وچ پہ لکھ دے آندا ہے کہ جیڑے لوگ نبی کریم علیہ السلام دے زمانے پاک دے اندر سنو آندا ان الناس کانوا فی حیات النبی صلی اللہ علیہ وسلم آل سنت توجہ فرما مولوی صادق کی پیاندا ہے آندا نبی کریم علیہ السلام دی ظاہری زندگی مبارکہ دے اندر جیڑی جماعت ہے سی نا اس جماعت دا نام بھی اہل سنت سی بولو اس جماعت دا نام کی ہے بولو اچھی بولو نبی پاک دے صحابہ دی جماعت دا نام کی سی خود پہ غیر پیاندے کہ نبی کریم علیہ السلام کی ظاہری زندگی طیبہ میں جو جماعت تھی اس کا نام بھی آل سنت تھا ارے وہ کون سی جماعت تھی وہ صدیق اکبر بھی اسی جماعت کے رکن حضرت عمر فاروق اسی جماعت کے رکن حضرت عثمان غنی اسی جماعت کے رکن مولا کائنات حضرت مولا علی شیر خدا اسی جماعت کے رکن حضرت بلال اسی جماعت کے رکن امام حسن اسی جماعت کے رکن امام حسین اسی جماعت کے رکن حضرت امیر معاویہ رضی اللہ عنہ اسی جماعت کے رکن پتہ چلیا ابو بکر بھی سنی ہے سارے نعرے مارے گول ایک گواہی سنو ایک گھر دی گواہی دوجے گھر دی گواہی سنو آپ میرے ہاتھ اندر کتاب موجود احتجاج ہے کوئی شیعہ مجمع چ بیٹھا یا باہر کا گھر سندا جنا آیا یا تیرے پنڈ چ آ جنا ہے جنا حوالہ غلط ہوے بات غلط ہوے تاری صاحب اللہ نے جنا بنایا تے گلاں جنیاں والیاں کرنیاں ساری زندگی اللہ رسول شیعہ مذہب دی معتبر تے میں کوئی گال تے نہیں پیا کردا شیعہ مذہب دی معتبر تے مستند کتاب احتجاج جلد نمبر 1 صفحہ نمبر 362 اے پاکستانی چھاپا نہیں ہے میرے دوستا ایران دا چھاپا جانین عربی دی کتاب میرے دوستا ایک جلد دوجی 1000 روپیہ فقیر نے بھریا کس واسطے مول لیاندیاں میرے دوستو گھر وچ رکھن واسطے نہیں اے لوکاں نوں دسن واسطے اے انہاں دے اگے نہ چڑھ جائیو میں کہنا صدقے جاواں میرا پیر سونا کربلا والا جنہ دا نام نامی اسم گرامی حضرت امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ دے ابا جی جڑے سارے دے مولا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو دے کولو پوچھیا سونیا یہ جڑے حق والے نے اس جماعت دا نام کیا حضرت مولا علی شیر خدا بھی فرماندے بین حق والی جماعت دا نام اہل سنت
تے مستند کتاب میرے ہاتھ وچ موجود ہے اور بیلیاں ذرا ریکارڈ کری ہوئے ہن پاکستان میں کون ہی لبنی حوالہ غلط ہوے بات ٹوکا جانی نے میں نہ پکا ربڑ میں سمجھا کوئی ربڑ دا نہیں لوہے دا ہے اس سے ٹوکے نال بھرے مجمع فقیر دا اعلان ہے کوئی ماں نے جمیا جیڑا میرا دتا حوالہ غلط ثابت کرے اس سے ٹوکے نال بھرے مجمع وچ اپنا سر قلم نہ کراواں تے من حسین دے درد کمی نہ سمجھی اگر بات ٹھیک ہوے حوالہ ٹھیک ہوے او من لے مولا علی دی جماعت ہے او بھی اہل سنت ہے مارو مارو ذرا دب کے پیرا دب کے ذرا علی حیدر جی آ جانے میرے دوستا میرے عزیزو دوستو ذرا غور فرماؤ توجہ کرو اللہ تعالی اللہ رب العالمین دی بارگاہ وچ فقیر دعا کردا ہے تسی آمین آکھو یا اللہ تن شہداء کربلا دی شہادت دا واسطے مولا کریم اے حق دی بات سن کے حق دیاں گلاں حضرت مولا علی شیر خدا دا اے فتوی سن کے سونی اللہ او بیڑے گندے مذہب تو توبہ کر کے سانو مولا علی والا عقیدہ عطا فرما دے کہہ دو میرے دوستا میرے ہاتھ وچ کتاب موجود ہے گل میں کوئی نہیں پیا کردا ہے کوئی ماں نے جمیا میرے نال پڑ پا لوے حوالہ غلط ہوے بات غلط ہوے میرے دوستا اس ٹوکے نال سر قلم تے خون ماوے حوالہ ٹھیک ہوے بات ٹھیک ہوے تا پھر مرنا پے گا او جنت وچ ہوا جان گے جڑے اہل سنت وال جماعت ہون گے میں کسے مسجد دے مؤذن دا حوالہ نہیں پیا دیندا